ہاں وی سجنو بیلیو، کی حال چال اے؟ امید کردے آں لہندے تے چڑھدے پنجاب چ سب خیر نال ہوندے۔ اوہنے کہیا، اک سپیرا نا چوک دے وچ تماشا لا رہیا سی سپ نال۔ اوہنے اپنی بین وجائی تے کالا ناگ نا پٹاری دے وچوں بین نال مست ہو کے تے اوہ اپنا کھڑا ہو گیا، جیویں پھن کھلار کے کھڑا ہوندا، پورے جوبن نال۔ خیر، اوہ جیہڑا سپ اینا خوبصورت سی، چمکدا سی، اینا نازک جسم سی اوہدا، ریشم طرح دا۔ اوس مجمعے دے وچ اک سپیرا سیگا تے اوہنے نا جدوں اینا خوبصورت سپ دیکھیا، اینیاں اداواں اوہدے وچ دیکھیاں، جو بے ایمان ہو گیا۔ اوہ سوچن لگ پیا کہ ایہہ سپ میں اڑا لاں، ایہنوں غائب کر لاں۔ لیکن مجمعے دے وچوں تے غائب نہیں کیتا گیا۔ رات نوں جدوں سپیرا اپنے گھر گیا نا، اوہنے رکھی پٹاری اپنے کمرے چ، تے جیہڑا سپیرا چوری کرن والا سی نا، اوہنے دیوار چ سن لا کے تے اوہنے سپ چوری کر لیا۔ بڑا خوشی خوشی نا کہ میں جیہڑی چیز مینوں چاہیدی سی، اوہ مینوں مل گئی آ۔ اپنے گھر گیا۔ خیر، رات گزری۔ صبح سپ دا جیہڑا مالک سپیرا سی، اوہ اٹھیا۔ اوہ اپنی نیند چوں اٹھ کے اوہنے دیکھیا کہ میرا سپ نہیں ہے، چوری ہو گیا۔ اوہنے رب اگے عرض کیتی کہ یا اللہ پاک، میرے سپ چوری کرن والے نوں ہدایت دے، تے میرا جیہڑا رزق دا، میری روزی دا بہانہ سی، اوہ مینوں واپس دلا دے۔ خیر، اوہنے دعا کیتی۔ اگوں جیہڑا بندہ چور سپ لے کے گیا سی نا، اوہنے جدوں صبح سپ کڈھیا پٹاری دے وچوں، تے سپاں دی مستی دا دن سی اوہ۔ سپ جدوں پٹاری چوں کڈھدا ہی گیا نا، تے اوہنے اوہنوں ڈنگ ماریا، اوہدے بازو تے اوہنے ڈنگ ماریا، تے اوہ بندہ چند اک منٹاں بعد مر گیا۔ بازار چ، محلے چ، گلی چ شور پے گیا کہ فلاں بندہ جیہڑا سپ دے ڈنگن نال مر گیا۔ تے جیہڑا مالک سی نا سپ والا، اوہنے جدوں سنیا کہ ایہہ سپ جیہڑا مر گیا اے، بندہ مر گیا سپ دے لڑن نال، اج ایہناں دی مستی دا دن سی، ہو سکدا کہ اگر اج میں اوہنوں چھیڑدا، اوہدے نال کھیڈدا، اوہ مستی دے وچ مینوں ڈنگ لاندا تے میں وی مر جانا سی، پانی نہیں سی بننا۔ اوہنے فیر وی رب دا شکر ادا کیتا کہ اوہنے کہیا، یا اللہ پاک، توں بہتری کیتی، بڑا سوہنا فیصلہ کیتا اے۔ ہو سکدا کہ ایہہ ایسے طرح ہی ہونی سی کہ ایس سپ نے اوہنوں ہی ڈنگنا سی۔